سناوا میں کہنا بھی آج تقریر پڑھ جاواں انہاں تے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا میں نے لگتا ہے میں چھڑ دیا نہ تو پھر تقریر اگے شروع کے کہو سبحان اللہ میں ایسے بات میں نے دو میں تقریر کرنا دیاں نے بندیاں تے پڑھنیاں بھی آندیاں نے کرنیاں بھی آندیاں نے جویں دا مجمع ہوئے انج دی تقریر کر لین کیوں جی شیخ جویں دا ماحول ہوئے انج دی تقریر کرنی چاہیے دی زبردستی اگر بولو گے تے میں شعر سنا دینا ورنہ دو عمل دس کے گل مکا دے کہو ہاں سبحان اللہ سجا چوکے کو سبحان اللہ سینے دا زور لا کے ذرا دو میں چوکے کو سبحان اللہ رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسولان دا بڑھ کے کل نبی رسولان دا بڑھ کے ساڈا پاک نبی سلطان آیا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ہوتا ہے شیخ القرآن خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا حافظ نعیم الرحمن صاحب شیخ پوری حافظ اللہ تشریف احترام مصطفیٰ حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب حضرت مولانا قاری احمد حسن سایہ صاحب نعرہ تکبیر ماشاءاللہ یار میں بھی ویلکم کر رہا سا میرے تے بے زباری چلو محبت نال ایک باری پھر کو سبحان اللہ رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسولان دا بڑھ کے ساڈا پاک نبی سلطان آیا رنگ لگیں گے سارے زمانے نو تے سونے واری گن سونا آیا شانوں سے جیاں کسی نہ پایا سونے واری گن سونا آیا شانوں سے جیاں کسی نہ پایا جس دی تعریف توصیف دلی جس دی تعریف توصیف دلی عرشاں تو رب دا قرآن آیا رنگ لگیں گے سارے زمانے نو تے دل جتے لے انج انسانہ دے کر بیٹھے سو دے جانا دے دل جتے لے انج انسانہ دے کر بیٹھے سو دے جانا دے در اکے دستے جڑا ایکے واری در اکے دستے جڑا ایکے واری آقا دا سنن بیان آیا رنگ لگیں گے سارے زمانے نو تے آقا آئے تے ہویا کی ظلمت تے جگالت گوئی ختم آیا جگی تے سونا شاہ امم ظلمت تے جگالت گوئی ختم آیا جگی تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زور آندے ٹوٹ زور گئے شاہ زور آندے بن کعبہ دا نگران آیا رنگ لگیں گے سارے زمانے نو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا جڑا بندہ پسند کر دے جڑا بندہ پسند کر دے
کہ او دی عمر دے اندر بھی اضافہ ہو جائے، او دے رزق دے اندر بھی اضافہ ہو جائے۔ آپ فرماندے نے فَلْيَصِلْ رَحِمَهُ، انہوں چاہی دے صلہ رحمی کرے، انہوں چاہی دے اپنے رشتیاں دا خیال رکھے، چاچیاں دے رشتیاں دا خیال رکھے، تایاں دے رشتے دا خیال رکھے، ننیالی رشتیاں دا خیال رکھے، ددیالی رشتیاں دا خیال رکھے، صلہ رحمی کرے۔ نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ او دے رزق دے اندر برکتاں پا چھڑے گا، اللہ او دی عمر دے اندر اضافہ کر چھڑے گا۔ صلہ رحمی کریا کر، اللہ دی قسمیں دے اندر برکتاں نے، اے دے اندر رحمتاں نے، اے دے اندر عمر دے اندر اضافہ ہے، رزق دے اندر اضافہ ہے۔ ان دی رل دی مل دی حدیث کور نبی پاک علیہ السلام نے فرمایا البرکت ما کابرکم، نبی پاک فرماندے نے تواڈے وڈیاں نال برکتاں نے، تواڈے بزرگاں نال برکتاں نے۔ اے سفید والا جڑا باپ تینوں چنگا نہیں لگدا، اے دے ہاتھ کمب دے چنگے نہیں لگدے، اے دا جسم کمب دا چنگا نہیں لگدا، اللہ دی قسم تیرے گھر دے اندر چار پئی تے بیٹھا تیرا ابو تیرے گھر دے اندر برکت دے، تیرے گھر دے اندر بیٹھی سفید والی تیری ماں، اے دے کمب دے ہاتھ چار پئی تے بیٹھی تیری ماں تیرے واسطے برکت دے۔ تے پھر ماں باپ دا رشتہ رب نے عجیب بنائے، ماں باپ دا تعلق رب نے جدا بنائے، ماں پہ آپ دکھ سہ کے اپنے اولاداں واسطے آسانیاں پیدا کر دینے، آپ پریشانیاں دندر دن گزار کے اولاداں واسطے آسانیاں پیدا کر دینے، آپ مزدوریاں کر کے تے اولاداں نو افسر بنا دینے، آپ نوکر بن کے تے پتراں نو کرسیاں تے بٹھا دینے۔ اے ماپیاں دی اللہ دی قسم محبت ہے۔ اے کل پرسوں دا حیدرآباد دا واقعہ تسی سوشل میڈیا تے سنی ہونے، ایک ظالم بیٹے نے اپنی ماں دی گردن تے چوری چلا دی دیئے، ماں موتوں خیاب دی کشمکش دی اندر ہے، میڈیا نو بلا لئے تے کروالیاں نو بلا لئے، کہن دیئے میرے پتر تک میرا پیغام دے دینا، تیری ماں نے تنو جاندی باری معاف کر دیتا ہے۔ اللہ کو اکبر اللہ کلہ معاف ہی نہیں کیتا بلکہ اپنی اولاد نو کہن دیئے میرا پتر بڑا جذباتی ہے، غصے دے اندر جلدی آ جاندے نو کھانا ٹائم سر دے دیا کرو۔ اے ماما دا احترام ہے، ماما دی محبت دے، ماما دا پیارے، ماں والے رشتے دا احترام کرنے، باپ والے رشتے دا احترام کرنے۔ اللہ دی قسم صلہ رحمی تو کریں گا، بزرگان دا احترام تو کریں گا، اللہ تیرے رزق دے اندر برکتاں پا دے گا۔ آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر ود جاون تیریاں ساواں، آ عمر درازی دا اوہ کنا سونا ویڑا جتھے ماں باپ دا ڈیرائی، کنا سونا ویڑا جتھے ماں باپ دا ڈیرائی، اس ویڑے دے اندر اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چھاواں، آ عمر درازی دا تے ایک بات بھلاویں نا کدی ماں نو رواویں نا، ایک بات بھلاویں نا کدی ماں نو رواویں نا، جے باپ دعا کری دے جے باپ دعا کری دے ٹل جاون تیریاں بلاواں، آ عمر درازی دا کاف ککھاں دیاں کلیاں رہنے کھلیاں، چونے گچ گویلیاں ٹہندیاں نے، دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے، گلاں یاد سجنا دیاں رہندیاں نے، تے جدو موت نے آکے پائے پھرے میں دیاں گھتاں تے لگیاں رہندیاں نے، وارث شام پہ ادو یاد آونے جدو گل مصیبتاں پہندیاں نے۔ اللہ تا قرآن کی اعلان کر رہی ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل
تقل لهما اف ولا تنخرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ماں باپ نال اچھا سلوک کرنا ہے، رشتے داراں نال اچھا سلوک کرنا ہے. 6 باتاں تواڈے سامنے رکھیاں نے. برکت چاہیے قرآن پڑھیا کرو، برکت چاہیے تقوی اختیار کرو، برکت چاہیے استغفار کریا کرو، برکت چاہیے اللہ دا شکریہ ادا کریا کرو، برکت چاہیے تے پھر صلہ رحمی کریا کرو، برکت چاہیے تے بزرگاں دا حیا کریا کرو. بزرگ پاویں ماں پیو ہون، پاویں چاچے تائے ہون، پاویں دادا ہوئے، پاویں دادی ہوئے، پاویں نانا ہوئے، پاویں نانی ہوئے، پاویں محلے دے پنڈ دے بزرگ ہون تے پاویں تیری مسجد دے نمازی بزرگ ہون. بزرگاں دی قدر کریا کر. اللہ دی قسم بزرگاں نال برکتاں نے. اور بھی بڑیاں ساریاں باتاں حضرت تشریف لائے نے. اللہ تعالیٰ ساڈے رزق دے اندر، ساڈے مال دے اندر، ساڈیاں اولاداں دے اندر اللہ برکتاں رحمتاں دا نزول فرمائے. شیر بولے جڑے حج دے کر دیندے نا حضرت محمد صاحب بندے آتے ہو ان سجے حج آکھے لگے انہاں نے پھر حج میں او شیخ انشاءاللہ سنا سناؤ نا سنا دو یہ مینوں سمجھ نہیں لگ رہی کہ کیڑے شعر کہہ رہے. اللہ ساڈے نصیباں وچ حج. چلو 2 جملے میں سنانا انشاءاللہ. اللہ تانوں سارے نوں اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرمائے. لگدا تہاڈا 301 چھڈن نوں دل نہیں کردا. اللہ تانوں سارے نوں ایسے سال اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرمائے. اللہ مدینے دی موت نصیب فرمائے. اللہ مدینے دی قبر نصیب فرمائے. پھرے اپنے کعبے بلا میرے اللہ ساڈی ستی قسمت جگا میرے اللہ. پھرے اپنے کعبے بلا میرے اللہ ساڈی ستی قسمت جگا میرے اللہ. کراں کی میری بے قراری نجام دی گزارا کی میں گوڑی گزاری نجام دی میری اجیڑی دنیا وسا میرے اللہ. پھر اپنے کعبے بلا میرے اللہ. نکاں وی ویکھاں مدینے وی جاواں مکہ وی ویکھاں مدینے وی جاواں مدینے دی مٹی